جی ست سری اکال تے ست بسم اللہ تے ہسدے وسدے رہو۔ اج ٹرک آ جی، ٹرک تے سائیڈ نوں سانوں اوہناں کڈھیا، پرلے پاسے ٹریفک رکی آ۔ اوہ کہندے جی پہلے تسیں ایہہ سنگل گڈیاں نکلو، اوہ توں بعد جا کے اگلیاں گڈیاں جیہڑیاں جان گیاں۔ پرلے پاسے تہانوں ٹریفک میں چیک کراؤنا، اوہ رکی ہوئی اے۔ ایہہ وی دسو کہ اینی دیر توں رکی اے؟ کافی دیر توں رکی اے، تقریباً 2-2.5 گھنٹے ایویں کہہ دے۔ 2 کو گھنٹے ہو گئے نیں۔ ایہہ سادہ کپڑیاں دے وچ جیہڑی ایہناں دی ایتھے لوک موجود نیں، جیہڑے تہانوں دسدے نیں۔ راہ وی بڑا خوبصورت جیہا رستہ، اچھا اے، ایڈونچر پسند جیہڑے لوک نیں نا، اوہ آ سکدے نیں ایتھے اور ایہناں چیز نوں انجوائے کر سکدے آ۔ ساڈی سائیڈ والی ٹریفک، ساڈی سائیڈ والی ٹریفک روکی ہوئی اوہناں نے جی۔ آہ دوست احباب دیکھ نا، ٹریفک اودھروں نہیں جان دینی۔ لینڈ سلائیڈنگ ایریا وا، اس کر کے اوہناں نے اوہ سائیڈ اک روکی اے۔ ایدھر ٹریفک لنگھ جائے گی، اوہ توں بعد فیر ایہہ سائیڈ نوں تورن گے۔ آہ سرکاری گڈیاں وی کھلوتیاں، SSP صاحب دی کھلوتی ہو گئی، سرکاری گڈیاں ساریاں ای۔ تے لین دیکھو، ماشاءاللہ گھٹو گھٹ وی چنگی بھلی لگی اے۔ ہاں جی، گھٹو گھٹ چنگی بھلی لین لگی آ۔ تے آہ ویکھو، لین دیکھو نا باہر کتھے تک۔ ہاں جی، لوک صبح دے کھڑے نیں۔ صبح دے کھلوتے نیں۔ اس کر کے جنہے آؤنا وا، ناشتہ کھانا شانا اپنا نال لے کے آؤ۔ جے کتے مسئلہ ہووے تے تسیں اوتھے کھانا کھا سکدے ہو۔ ایتھے تک۔ ہن اگے جا کے ایتھوں دلال ایریا مکو گا، فیر اگے جا کے روڈ اچھا، اوہ اگلے پاسے آ رہیا۔ موبائل توں ذرا دور نظر آؤندا وا، لاگے آ کے تہانوں دکھاؤندے آں۔ ایہہ وی کچا لینڈ سلائیڈنگ ایریا سارا ایہہ والا جی۔ ایتھوں آہ دیکھو پہاڑ جیہڑے نیں، ایہہ آپس چ جدوں ایہناں دا اتفاق نہیں رہندا، ایہہ ٹٹ جاندے نیں، فیر تھلے نوں آؤن دی کوشش کردے نیں۔ اسے کر کے کہندے نیں کہ اتفاق چ برکت اے۔ لڑائی ہوندی آ جاندے۔ آہ اوتھے تک، اگوں فیر روڈ سدھا پدھرا ہو رہیا جی۔ بہت شکریہ جی، ساڈے نال اپڈیٹ جیہڑی اسیں تہانوں نال نال دیندے رہواں گے۔ ساڈے نال جڑ کے رہنا، ساڈے اس چینل نوں سبسکرائب کرنا وا، ایہنوں شیئر وی کرو ویڈیو نوں، اور ایہنوں تسیں گھنٹی دا نشان دبا کے نویں اپڈیٹ ساڈی لینی اے۔ یعنی کہ اج 31 تریک، 31 جولائی تے 1 اگست، یعنی کہ ساری اپڈیٹ تہانوں دیواں گے موسم دی۔ کل وی دوستاں نے پچھیا سیگا کہ اسیں ہنزہ the plan کر رہے آں 2 تریک دا، سانوں موسم دا دسو اوہدے بارے کہ کی حالات نیں۔ تے میں کہیا انشاءاللہ ضرور۔ ساڈے کول اچھے متر نیں جان وکٹر صاحب ٹوبہ ٹیک سنگھ توں، اوہ اکثر ٹور شور لے کے آؤندے نیں تیجا ٹور دے ناں توں، اوہناں نال وی تعاون کریو۔ شکریہ جی۔